اچھا جی، سوال ایہہ ہے تہاڈے اگے، آپ کی امی کے بھائی کا بہنوئی آپ کا کیا لگا؟ یار، میں اگے وی ایہی گل دس بیٹھنا وا، اتنا لمبا سوال میرے سمجھ وچ نہیں آندا۔ کوئی تھوڑا نکا کرو، چھوٹا کرو۔ پھر پلے او چھوٹا یار، اس طرح۔ یار، بالکل چھوٹا ہے۔ آپ کی امی کے بھائی کا بہنوئی۔ بس بھائی تک جاؤ نا، امی کے، اس توں اگے نہیں۔ امی کے بھائی کا بہنوئی آپ کا کیا لگا؟ گل تے پھر فٹ ہو گئی، فٹ ہو گئی۔ گل تے اوتھے ہی ہے پھر۔ گل اوہی ہے، اوتھے ہی ہے گل۔ گل کوئی چھوٹی تے نہیں نا، گل پھر وی وڈی ہو گئی ہے۔ پھر وی اوہ مامے توں اگے تسی سمجھاؤ جی، تسی۔ میں نہ آکھیا، بس صرف مامے تک گل رکھو، بس۔ مامے توں اگے ٹپ، مامے توں اگے مینوں کوئی نہیں پتا۔ ضیاء، گل اوہی ہے، کن ایدے نپو یا ایدے نپو۔ ایہہ بہہ جا کے سواد اوہی ہے۔ نکا کرو بھائی۔ نکا۔ 8-9 سال ملتان کڈھ آیا تے مینوں اتنی معلومات نہیں۔ اوتھے گرمی بڑی۔ ملتان کڈھو تے گرمی ہے۔ گرمی واقعی ہے بڑی۔ سارے سوال نہیں ہوندا۔ نہیں، ایہہ استاد جی پھر ٹر کے پھر گل اوتھے ہی لے آئے۔ یار، توں مامے توں کیوں اگے ٹپنا ہے؟ ہاں۔ اچھا، تسی ایہہ گل دس دیو۔ مامے تہاڈے مامے نا بہنوئی تہاڈا کے لگا؟ میرے مامے دا بہنوئی؟ ہاں۔ صرف مامے دا پچھو، ماما، ماما۔ اچھا، چلو ٹھیک ہے، مامے نا بہنوئی تہاڈا کی لگا؟ گل تے پھر وی اوہی ہے نا، مامے توں ٹپ گئے ہو نا پھر وی۔ او مامے نا بہنوئی تہاڈا کی لگا؟ ڈاکٹر ماما گئے۔ مامے توں ٹپنے ہی نہیں نا استاد جی۔ صرف ایہہ سمجھو کہ تیری اماں دا بھرا کے لگدا، ماما، بس اس توں اگے۔ ماما، تے مامے نا بہنوئی تہاڈا کی لگا؟ او پھر گل وڈی ہو جاندی ہے۔ پھر اوہی۔ گل پھر اوہی۔ آ بھائی جی گل وڈی کردے نیں۔ آ مامے توں اگے ٹپ جاندے تے۔ ایہہ مامے توں اگے ٹپ جاندے نیں استاد جی، مسئلہ ایہہ ہے۔ بھئی گل ویکھ کتھوں دی کتھے چا وڑا ہے۔ مامے تک۔ مامے تک رکھو گل۔ چا، مامے تک گئی۔ تہاڈی امی نا بھرا تہاڈا ماما۔ تے مامے نا بہنوئی کیا لگا تہاڈا؟ گل تے پھر اوتھے ہی آ گئی۔ گل تے پھر اوتھے ہی آ گئی۔ مامے دا بہنوئی کیا لگدا ہے؟ اور مامے توں ٹپنا نہیں استاد جی۔ تے مامے توں نہیں ٹپنا تے پھر سوال دا جواب کتھوں آونا ہے؟ او بس مینوں مامے تک پتا پچھ لو۔ اماں تیری دا بھرا کے لگدا؟ ماما، بس۔ تے بھرا کے لگدا؟ چاچا۔ بس، بس۔ ایہہ مامے تک رکھو بس۔ اصل اگلی زندگی جیہڑی ہے، میں ملتان کڈھ۔ اصل جیہڑی عمر وچ جا کے رشتہ داراں دا پتہ لگنا ہے، اوہ میں۔